ہورے کہنا میرے لبیک کہہ بیٹھیاں پھر آنا تے پینا ہی سی حاضریاں تے پھر دینیاں ہی پینیاں سن جدوں اللہ ذوالجلال والاکرام دے گھر دیاں بندہ حاضریاں دیندا لبیک لبیک اپنی زبان تو ادا کردا پھر جان پتہ جینا نصیباں والے کعبۃ اللہ دیاں زیارتاں کردے نے عمرہ کردے نے حج کردے نے فارغ ہوندے نا جدوں تے پھر واپسی دیاں تیاریاں کردے نے اللہ ذوالجلال دا نظام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا پھر طواف وداع کرنا اساں طواف وداع کر دیاں بڑے بڑیاں پہلواناں نو چیخاں مار دیاں ویکھیا اللہ پتہ نہیں دوبارہ تیرے گھر دی حاضری نصیب ہونی ہے کہ نہیں بڑے بڑے پہلوان تے بڑے بڑے جوان ہیں جب بچیاں دی طرح سسکیاں لیندے نے پیا اللہ پتہ نہیں دوبارہ تیرے گھر دی حاضری نصیب ہونی ہے کہ نہیں تے انجی نا شمشام رحمت اللہ علیہ اینج آخری طواف کیتا ہے تے کعبۃ اللہ دے سامنے کھڑے نے تے اپنے رب نال نکیاں نکیاں جویں بندہ کسے نہ سلائی بیندا نا نکیاں نکیاں گلاں کر دینے تے آندے نے اللہ شاہد ہن میں تو آیا نہیں جانا اللہ شاہد ہن میں تو آیا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چندہ دل بھی میں تو منایا نہیں جانا اے میرے مالک جی اے جدوں ویندا لوکاں کر دے تیاری جدوں ویندا لوکاں کر دے تیاری لوکی پاسپورٹ لئی پھردے نے ویزے لواندے پھردے نے ٹکٹاں لیندے پھردے نے جدوں ویندا لوکاں کر دے تیاری اگوں کھمب کس دے میں ماراں اڈاری اے نوریج مکے مدینے دی پاری کراں کی پینچی پنجرے پایا نہیں جانا اور میرے مالکا اس دل دی بھی گل بڑی عجیب ہے غریبی امیری نو اے ویکھدا نہیں غریبی امیری نو اے ویکھدا نہیں غنا نو فقیری نو اے ویکھدا نہیں آزادی اسیری